بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ اج ہیگا عید دا دوسرا دن تے ساڈے واسطے تاں عید دا بس اک دن ای ہوندا، کیونکہ آہ دیکھ سکدے او تسیں، کم ساڈے شروع ہو گئے آ۔ اسیں پہنچ آئے آں مربے تے ہن وڈھدے آں پٹھے پُٹھے۔ ساڈی عید بس اک دن دی ہوندی، جیہڑی ختم ہو گئی۔ تے اج کوئی پانی لان تے چڑھ گیا تے کوئی پٹھے وڈھن تے۔ پٹھے تاں فیر لیانے ای لیانے ہوندے، کیونکہ جانوراں نوں کھلانے آ۔ تے کسے نے ہن کچھ بیجنا اے پٹھے، کسے نے کچھ کرنا اے۔ تے اپنے اپنے کماں تے سارے لوک نا جیہڑے چڑھ گئے آ۔ تے اسیں وی آ گئے آں مربے، ہن وڈھدے آں پٹھے پُٹھے تے نالے تہاڈے نال فیر گلاں باتاں کردے آں، چلدے آں۔ اک واری کم اپنے کر لئیے ختم۔ عید دا دوجا دن جیہڑا، دن چڑھدیاں نوں کم تے چڑھ جائیدا تے دھپ نکل جانی جنی دیر نوں گھر جانا مڑ کے، تے فیر دل نئیں کرنا باہر منہ وی کڈھن نوں۔ پٹھے وڈھے گئے آ تے ہن پاندے آ ایہدیاں پنڈاں۔ ایہہ چ تاں کاس نئیں بچی ساری، ہے نا؟ تے اسیں جی لاندے پئے آں اج چھٹا جنتر دا۔ ایہہ ہوندا بکریاں دے کھان واسطے۔ ہاں جی، ایہہ ہیگی سی ایتھے پیلی سیگی کنک والی، تے کنک وڈھی گئی، مگر کنک دا وڈھ سی، اوہنوں بھریا پانی نال۔ ایہہ 2 کنالاں تھاں نا، تے کنا پانی تقریباً لگ گیا ایہنوں؟ ایہنوں تقریباً 40 کو منٹ لگ گیا پانی۔ تے پانی کھڑے دے وچ جنتر بیجیا جاندا۔ جنتر ہوندا بکریاں دے کھان والے پٹھے، نالے زمین ٹھنڈی کر دیندے آ۔ ایہدا ہن پانی دے وچ چھٹا لگدا پیا۔ تے ایہہ کنے دناں چ نکل آؤگا؟ تقریباً چوتھے پنجویں دن بوٹے نکے نکے نکلن لگ جاندے۔ تے جدوں نکل آؤگے تے آپاں فیر دوبارہ تہانوں دکھاواں گے کہ جنتر کیہڑی بلا ہوندی۔ اگے دیکھدے آں، جے کتے اگیا ہویا تے اوہدے تہانوں پتے اتے دکھاواں گے کہ جنتر ہوندا کداں دا۔ تے بکریاں ایہہ واہوا شوق نال کھاندیاں۔ کوئی ایہنوں واہنا ووہنا نئیں پیندا، بس پانی لاؤ، پانی لا کے پانی دے وچ ای ایہدا چھٹا دے دیو تے جنتر اگ جاندا۔ باقی جیہڑیاں چیزاں اوہناں نوں پہلے پانی لا کے تے ہل ہُل واہنے پیندے، اس توں بعد بیجیا جاندا۔ ایہہ تقریباً کنے دناں چ وڈھن والا ہو جاندا؟ ایہہ جی تک، ہاں جی، صحیح۔ ایہنوں جی ہن 8 دناں بعد پانی لائی جاواں گے، تقریباً 1 مہینے بعد ایہہ بکریاں نوں پٹھے پان دے قابل ہو جانے آ۔ تے تھوڑا جیہا بی تہانوں بچا کے دکھانے آں کہ جنتر دا بی ہوندا کداں دا۔ ایتھے بیجی جا رہی اے جی چری۔ پہلے سدھے ہل چلائے جاندے آ، اس توں بعد فیر آہ پچھے سہاگا پا کے تے اوہدے اتے رکھنا پیندا وزن۔ اوہ وزن اتے ہیگا نئیں، ویسے تے کردے ہوندے مٹی دے نا بورے بھر کے اتے رکھ لیندے، تے اوہ فی الحال بورے نئیں سی ہے، اس کر کے بندہ اتے بٹھایا تاکہ وزن سہاگے تے پیا رہے تے زمین تھلوں اکو جیہی ہوندی رہوے۔ آہ جیہڑے مگر روڑے وغیرہ بندے آ، اوہ پھسدے رہن۔ جداں بندہ اتے بیٹھ کے ہن اوہ سہاگا چلی جاؤگا تے تھلے والے روڑے جیہڑے اوہ مردے رہن گے، نالے زمین اک برابر ہوندی رہے گی، اچی نیویں نئیں ہوئے گی۔ پہلے چری دے بی the چھٹا دتا جاندا، اس توں بعد فیر اتوں ہل مار کے فیر دوبارہ ہلاں دے پچھے آہ سہاگا پایا جاندا، جیہڑا لکڑی دا تسیں پھٹا دیکھ رہے او، ایہنوں سہاگا کہندے آ۔ ایہہ سہاگا اتوں ماریا جاندا تے ہن آہ دو تن واری ہل مار کے سہاگا مار ہو گیا تے چری بیج ہو جانی آ۔ تقریباً 3-4 دن بعد ایہہ نکل آئے گی چری۔ تے انشاءاللہ جدن اپنی بیجی اوہ وی تہانوں دکھاواں گے۔ فی الحال تسیں آہ نظارہ کرو چری بیج ہوندی دا۔ تقریباً سارا ختم ہو چلا، تھوڑا بہتا کم رہ گیا تے اللہ کرے چلدے آں گھر۔ تے جنہاں جنہاں چینل سبسکرائب نئیں کیتا، اوہناں اگے اپیل اے کہ تسیں ساڈا چینل سبسکرائب کرو تے بیل آئیکن دبا دیا کرو تاکہ تہانوں ساڈی آنے والی ہر ویڈیو ٹائم دے ٹائم ملدی رہوے۔ تے نال ای اپنے کمنٹ کر کے تسیں سانوں دسدے رہیا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کداں لگی۔ انشاءاللہ اسیں کوشش کریا کراں گے کہ ہر روز تہانوں چنگی توں چنگی ویڈیو ملے۔ تے چلدے آں ہن آپاں پٹھے پُٹھے لد کے ریڑھی تے بیٹھ کے گلاں باتاں کردے آں۔ تے آہ میں اک واری آہ کٹر پھڑا وا تے ٹیوب ویل چلدا پیا، اوتھوں پیندے آں پانی تازہ تازہ، فیر گل بات کردے آں آپاں۔ آہ کپاہ دی فصل دیکھو، ایہہ تہانوں ایہہ پچھلی اک ایہہ ویڈیو وچ دکھائی سی، جدوں بندہ ایہنوں گڈدا پیا سی، ایہدی گوڈی کردا سی، اودوں بالکل چھوٹی چھوٹی سی تے ہن ماشاءاللہ ایہنے پھل چکنا شروع کر دتا۔ ماشاءاللہ تسی دیکھو، سوہنی فصل ہوئی آ، اللہ پاک ایہناں دے نصیب چ کرے۔ تے چھوٹا چھوٹا ایہنوں پھل چکنا شروع کر دتا، فی الحال تے نہیں نظر آ رہیا، تے جدوں ایہنوں پھل لگ جان گے فیر آپاں انشاءاللہ ایہدا نظارہ کراں گے جدوں ایہنوں پھل لگیا۔ تے چل رہیا ٹیوب ویل the پانی نکے دا۔ چلو جی، ہن آپاں چلدے آں تے اک دفعہ ٹیوب ویل توں پانی پی لئیے تے باقی جا کے اپنے بٹھے جیہڑے رہندے آ ریڑھی تے لدیے تے گھر نوں چلیے۔ آپاں آ گئے آں ٹیوب ویل تے۔ اگر کسے دا موڈ ہیگا پانی پینے دا تے آ جاؤ، تہانوں ٹیوب ویل the تازہ پانی پیاندے آں تے نالے ایتھے نہاندے آں ٹیوب ویل they وچ۔ ایہہ چل رہیا جی میرے پچھے ٹیوب ویل۔ تے ہن پی لئیے پانی تے پانی پی کے فیر چلدے آں، جا کے کردے آں اپنے باقی دے کم کم۔ اگر کسے دا موڈ ہیگا ٹیوب ویل تے نہانے دا یا تازہ تازہ ٹھنڈا پانی پینے دا تے آ جاؤ، تہانوں پنڈ دے نالے نظارے کرانے تے نالے ٹیوب ویل تے نہوانے آں۔ لو جی، چاچو مشتاق اج کھالا صاف کردے پئے آ۔ اسی تہانوں کہی دا کھالا چھانگنا، کھالا چھانگیا جا رہیا۔ اوہ اوتھوں شروع ہوئے آ، ماشاءاللہ ہمت نال ایتھے تک پہنچ گئے آ۔ ایہہ پانی لان توں پہلے کھالے دی صفائی کرنی پیندی، جنا وچ کھالے دے گھاہ آ جاندا اونا پانی تھوڑا لگدا تے ٹائم پانی دا زیادہ ہو جاندا۔ یعنی کہ اگر 1 گھنٹے نال ہر زمین بھردی آ تے 1.5 گھنٹہ ہو جاندا، فیر جا کے جگہ اینی پانی نال فل ہوندی۔ آہ وی ہیگا کپاہ دا کھیت، جیہدے چ آپاں ترے جاندے آں۔ آہ چھوٹے چھوٹے پودے نکل آئے آ۔ ایہدے وچ آہ باغ وی لگیا ہویا مالٹیاں دا، تے ایہدے وچ کنک سی، اس کر کے کنک نوں جلدی پانی نہیں لگیا اینڈ تے، تے بوٹیاں نوں پانی ملیا نہیں، بوٹے سکنا شروع ہو گئے۔ کسے کسے تے پتے بچے آ تے کسے کسے تے پتے بالکل نہیں بچے۔ آ گئے آں جی اپنے گھر۔ اوہ سامنے کھڑا اپنا گھر۔ ریڑھی آئی آ، ایتھوں لاہ لوے پٹھے تے فیر ایہنوں لے جاندے اپنے بوہے اگے، اپنے پٹھے لاہندے آں۔ ادھا ادھی کڈھ لئی وچوں۔ چلو جی، ہن لاہیے پٹھے۔ ہاں جی، اپنے کول آئے اج مہمان، تے پہلاں تاں تہاڈے نال کرائیے اوہناں دا تعارف۔ آہ ہیگے اپنے سفتین بھائی، ایدھر نال ہیگے، اوئے کدھر گیا؟ ایدھر ہیگے عادل بھائی۔ گرمی چ دھپ چ سڑدے سڑدے آئے آ، تے ہن ایہناں نوں لے کے چلدے آں پہلے ٹیوب ویل تے، ٹیوب ویل تے نہواندے آں تے فیر تہانوں دسدے آں کہ ایہہ کون کون آ۔ باقی ڈیٹیل بعد چ گل کراں گے، پہلے کردے آں نہائیاں دھوئیاں۔ آ گیا ٹیوب ویل۔ فیر مزہ آیا؟ زبردست۔ منڈے خوش ہو گئے جی نہا کے۔ پانی ٹھنڈا ٹھنڈا سی، ساری گرمی شرمی دور ہو گئی۔ اوئے آپاں اودھر نوں جانا۔ اس طرف؟ ہاں جی۔ بھا جی، اسیں اردو نہیں بولی دی، اسیں پنجابی بولی۔ ہاں جی، ہاں جی، اسیں وی پنجابی بھرا واں، اسیں وی ٹھوس پنجابی بول رہے آں۔ باقی چلو جی، نہا دھو کے منڈے فریش ہو گئے تے ہن چلدے آں گھر۔ ہن تہانوں سفتین بھائی دا دسیے، سفتین بھائی ہیگے آ میری خالہ دے بیٹے تے ماشاءاللہ آئے آ فیصل آبادوں۔ تے عادل بھائی ہیگے آ ماموں دے بیٹے، وڈے ماموں دے۔ ماموں جی وی نال آئے آ، تہاڈی اوہناں نال وی ملاقات کرواواں گے۔ فی الحال اوہ تھک گئے سی تے اوہ گئے آ سو۔ ہے چھلا۔ چلو جی، نہا دھو کے تے گھر جان the time ہو گیا۔ اگے ساڈے بیٹھی اے چھوٹی جیہی کڑی جیہڑی موٹر سائیکل چلا رہی اے۔ ہن گھر چل کے کردے آں آرام۔ ہاں جی، نیند آئی اے بہت، کیونکہ بائیک چلائی آ تے سفر دے وچ بہت تھک گئے آں۔ تے تہاڈے نال ملاقات ہوؤگی نیند توں بعد۔ ہاں جی، جا کے کردے آں آرام تے انشاءاللہ آرام کر کے تے دوبارہ گل کردے آں۔ ہاں جی، ایہہ سی جی اج دی ویڈیو۔ امید ہے کہ تہانوں اج دی ویڈیو چنگی لگی ہوؤگی۔ تے میرے پروہنے اج چلدے آں، ایہناں نوں لے کے پنڈ فراندے آں، گھماندے فراندے، ایہناں نوں پنڈ دی سیر کراندے آں۔ تے تسیں وی ذرا دس دیو لوکاں نوں کہ ساڈی ویڈیو لائک تے شیئر کریو۔ ہاں، دسو جی۔ تے اوہ نہیں ہوندا کمنٹس؟ ہاں جی۔ اوہ وی کرنا۔ اوہ وی کرنا۔ تے تسیں لازمی دسنا کہ تہانوں اج دی ویڈیو کداں لگی۔ تے اسیں انشاءاللہ تہانوں اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک تسیں خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو، اپنا تے اپنے آنڈھیاں گوانڈھیاں دا خیال رکھیو، نالے پینڈو ولاگ دیکھدے رہیو۔ انشاءاللہ تہانوں اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔